بابا جی یہ جڑا پانی آیا اس دے متعلق کی جناب دا حکم شریف ہے بھی ہر پاسے فصلاں ہر شے برباد ہوئی پی ڈبی پئی ہے ان دے بارے جناب کی حکم فرما دے نے؟ حکم کونی جی، حکم تو اللہ رسول دا ہے صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دا، جس لئے سونے رب جل شانو دا حکم احکامات جتنے نے نہ مننے جاون، اس دے پیارے حبیب کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی شریعت مطالعہ دے تے عمل نہ کیتا جاوے، جی حضور، بد عملیاں کیتیاں جاون، جویں سواتی لوگ خسریاں دے نال بدکاریاں کردے رہے، انہاں مزہ چکھیا ہے۔ انہاں لوگاں نوں میں بار بار بوہاں تے دروازیاں تے جا تے منتاں ترلے کردا رہیاں۔ اج کل افسر جڑے نے انہاں دا حالات بھی ہے، ڈی پی او صاحب نوں کاڑے جا تے آکھیا بھی یہ لوگ پھپھیاں نچاون نہیں کھلوندے، بہناں نچاندے نے، ماواں نچاندے نے، ماسیاں ہن ساریاں ہی تھک ہار تے نکل گئیاں۔ میں راضی ہاں اللہ پاک جل شانو دی پاک ذات پاک اتے، جتنی دیر تک یہ لوگ اللہ پاک دی حقیقت رب وحدہ لا شریک نو رب نہ منن، میں نہ میرا میٹ ہو جاوے، کوئی شے بھی نہ رہے، کوئی شے نہ رہے، انہاں نوں پتہ لگ جاوے بھئی یہ چشتی فقیر سانو سچے روک دیا ہے۔ ہن میں انہاں نوں راتی آکھیا بھی یار ہن تہاڈیاں پھپھیاں تھک گئیاں کہ انہاں دیاں جڑیاں پنجیباں ہوندیاں نے وہ ٹوٹ گئیاں نے، کی رولا ہے بھی بلارا نہیں آندا؟ انہاں آکھو ہن اسی آپ ہی کونی ہے تے نہ ساڈے ٹریکٹر اتھے ساریاں اجاڑاں ہوئیاں پئیاں۔ میں بڑا راضی ہاں، ویکھو پرندیاں دی آوازاں آ رہی ہیں، یہ کیڑے مکوڑے چگ رہے نے۔ اللہ تبارک و تعالی جل شانو دا ایسے ظالماں لوگاں دے اتے تے ظالم حکومتاں دے اتے ایویں دا عذاب مسلط ہوسی بھئی وہ عذاب دے اندر مبتلا ہو سن تے انہاں دی لاشاں ایویں کیڑے مکوڑے تے کتے کھا سن۔ میں ہن بھی ہاتھ بن تے عرض کرنا بھی اللہ پاک جل شانو رب وحدہ لا شریک منو تے جڑے ان دے احکامات نے اللہ پاک دی پاک بارگاہ توبہ کرو، سچے دل نال صدق یقین ایمان نال آکھو مولا سونیا جو خطاواں کر بیٹھے معاف فرما دے۔ بس ایو میری گزارش ہے، اللہ پاک مومنہ مسلمانہ دی جو دنیا فانی تو پردہ فرما گن بخشش فرماوے، جو اس حاضر موجود ہیں۔ اللہ تبارک و تعالی جل شانہ سانو مومنہ مسلمانوں نو اپنی حفاظت پناہ اندر رکھے، صغیر کبیر گناہاں دی رب سونا معافی عطا فرماوے، مومنہ مسلمانوں دے مال جان ایمان عزتاں دی رب سونا حفاظت فرماوے۔ بندہ ناچیز اتھے بیٹھے لوکاں نے علاقیاں دے نے آکھیا جی آ جاؤ جی بابا جی، میں آکھیا میں تو بھائی کدھر جاندا نہیں ہاں، بیٹھا رب سونا جے نوح پاک علیہ الصلوۃ والسلام دے زمانہ شریف دے اندر بی بی پاک اما بڈھی نو بچا سکدا ہے، اساں پاک محمد کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دا کلمہ پڑھن والے ہن اپنیاں پردے دار بیبیاں بچیاں انہاں نوں میں کتھے لے تے جاواں؟ کسے بے پردگی والی جگہ تے شہراں وچ فلان ڈھینگنا، اتھے بیٹھے ہیں، اللہ دی حفاظت پناہ چ رکھے۔ انہاں سجنا دی مہربانی ہے تشریف لے آئن، اللہ پاک انہاں تے انہاں دے گھر والیاں تے مال جان ایمان عزتاں دی رب سونا حفاظت فرماوے۔ اللہ تبارک و تعالی ساڈے سرتاج حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب اور خواجہ محبوب فرید صاحب اور محمد سعد اللہ چشتی صاحب اور پوری جماعت دے اتے اللہ پاک رحمتاں دا نزول فرماوے۔ ساڈے وڈے بزرگ حضور خواجہ محمد شفیع لاجپال مرشد کریم دے مزار پر انوار دے اتے اللہ پاک ہزاراں کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ استاد صاحب قبلہ، آپ دے اماں جان، آپ دے ابا جی، ساڈے ماں باپ، اللہ پاک سارے تے رحمت دا نزول فرماوے تے رب سونا بخشش فرماوے۔